کلا شیر شاہ سوری ہی سوری خاندان دا وڈا کردار سی کہ کوئی ہور سوری شخصیات وی تاریخ وچ موجود سن؟ تے جے اوہ موجود سی تے اوہ کیہدے نال لڑیاں سی؟ تھوڑی جیہی ایہدے اتے گل کراں گے۔ تے ایہہ سوال میرا خالصتاً ہے اپنے قائد محترم جناب امانت علی زیب صاحب توں کہ سر، اک شخصیت گزری آ حکیم خان سوری، ایہہ بعد چ ہوئے آ شیر شاہ سوری توں، اور کئی روایات آ کہ شیر شاہ سوری دے خاندان چوں سی یا اوہناں دی اولاد چوں سی یا رشتہ دار سی۔ بہرحال، اکو ہی گروہ سی جیہڑا آیا سی سوریاں دا تے رہ رہیا سی۔ تے جناب حکیم خان سوری صاحب، پتہ اے کیہدے ولوں لڑے تے کیہدے نال لڑے؟ ایتھے فیصلہ تسی کرنا۔ میں کہندا ہوندا تاریخ بہت ظالم آ۔ تاریخ دے معاملات دیکھن لئی ہر بندے نوں بہت کجھ دیکھنا پیندا۔ حکیم خان سوری صاحب لڑے سی جناب شہنشاہ جلال الدین محمد اکبر نال۔ تے لڑے کیہدے ولوں سی؟ آپ ہونی لڑے سی راجستھان دے مہارانا پرتاپ ولوں۔ جی ہاں، مہارانا پرتاپ دی لشکر دے جرنیل سی حکیم خان سوری صاحب۔ ہو سکدا کوئی بندہ اعتراض کرے کہ سنی سنائی گل اے۔ تے جناب، آپ ہوناں دا ذکر پوری تاریخ وچ موجود اے۔ تے صرف ذکر ہی موجود نہیں، ہلدی گھاٹی دی لڑائی چ جس چ آپ جرنیل سی، 1000 افغان سوار ایہناں دے انڈر سی۔ تے مغل فوج دے ہتھوں، ظاہری گل اے، مغل فوج جیہڑی سی اوہ اسلامی حکمران دی فوج سی، مسلم سٹیٹ سی نا، مغلیہ سلطنت بیسکلی مسلم سٹیٹ سی۔ اور اوہدا جیہڑا سرکاری مذہب سی، اوہ فقہ حنفی سی۔ جدوں جلال الدین محمد اکبر دی لشکر دے نال لڑدے، میں صحیح یا غلط دی گل نہیں کر رہیا، میں حکمران دے ظالم ہون دی یا منصف ہون دی گل نہیں کر رہیا۔ میں اس ٹائم گل صرف کر رہیا اسلامی سلطنت دی۔ اوہدا حکمران کیسا، بڑے جیہڑے عباسی خلفاء اوہناں دے بارے چ وی یا بنو امیہ دے خلفاء دے بارے چ وی بہت سارے ایسے مسائل موجود آ، بہت ساریاں داستاناں موجود آ۔ ایون جدوں عباسیاں دے دور دے وچ معتزلہ والا معاملہ ہویا، حضرت امام احمد بن حنبل نوں کوڑے مارے گئے، اک بڑی لمبی داستان، اوہ فیر ڈسکس کراں گے۔ بہرحال، حکیم خان سوری صاحب مہارانا پرتاپ دے لشکر دے وچ شامل سن، اوہدے جرنیل سی، 1000 سوار ایہناں دے انڈر سی۔ اوہ چ آپ ہونی جیہڑا مغلیہ لشکر سی، اوہدے ہتھوں مارے گئے۔ تے آپ دی یادگار ادے پور راجستھان دے وچ مہارانا پرتاپ دی یادگار دے بالکل نیڑے بنایا گیا۔ ایہناں دا پورا مجسمہ بڑا وڈا لگیا ہویا، اوہ تسی سکرین تے دیکھ وی رہے ہو، حکیم خان سوری صاحب دا۔ صرف ایتھے ہی گل نہیں مکدی، حکیم خان سوری نوں جیہڑا شاہی خاندان سیگا مہارانا پرتاپ ہوناں دا، اوہناں نے بڑا وڈا اعزاز دتا، بڑا وڈا رتبہ دتا کہ ساڈے ولوں لڑدے ہوئے آپ اپنی جان دی بازی ہار گئے آ۔ اوہ تے اوہناں نوں شہید کہندے آ، ظاہری گل آ، پر ساڈے لئی جدوں اسی اپنے علماء نال گل کراں گے، مولویاں نال گل کراں گے، تے جیہڑا بندہ اک کفار دے لشکر ولوں مسلم سٹیٹ دے لشکر نال لڑدے ہوئے ماریا جائے گا، ظاہر اے اوہنوں شہید نہیں کہیا جائے گا۔ ایہہ میں اپنے مذہب دے حوالے نال گل کر رہیا، تاریخ دے حوالے نال نہیں۔ تے اوہناں نوں اوہناں نے بڑا وڈا رتبہ دتا اے کہ مہارانا پرتاپ چیریٹیبل فاؤنڈیشن ہے، اوہ ہر سال نمایاں کارکردگی دکھان تے اہم کارنامہ کرن تے حکیم سوری ایوارڈ وی دیندی اے۔ حکیم خان سوری ایوارڈ مہارانا پرتاپ چیریٹیبل فاؤنڈیشن ولوں ہر سال دتا جاندا۔ یعنی اوہناں نے اوہناں دی ایڈی وڈی یاد منائی ہوئی آ، حکیم خان سوری نوں ایڈا چک کے رکھیا ہویا۔ تے حکیم خان سوری دا جیہڑا مزار ہے، اوہ وی موجود ہے راجستھان دے وچ۔ ہن میرا اک سوال ہے، جیہڑے دوست بار بار اعتراض کر رہے آ، میں اسے لئی ایہناں نوں کہندا ہوندا کہ تاریخ بہت گنجلدار اے، بہت سارے ایسے مسائل آ۔ ہالے صرف میں اک حکیم خان سوری دی گل کیتی اے، جیہڑا غیر مسلم لشکر ولوں مسلماناں دے لشکر دے نال لڑدے ہوئے ماریا گیا۔ ہور وی بہت سارے کردار آ ہسٹری دے وچ، اوہناں تے وی بعد چ گل کراں گے اگے جا کے۔ جیہڑا گاردی اے، ابراہیم گاردی بڑا مشہور سی، مرہٹیاں دا جیہڑا توپچی سی، توپ خانے دا انچارج سی، جیہڑا احمد شاہ ابدالی نال لڑیا پانی پت۔ یعنی اسی ایہدے اتے فیر گل کراں گے۔ مسئلہ ایہہ ہے کہ تاریخ نوں دیکھن لئی بہت ساریاں چیزاں دیکھنیاں پیندیاں کہ کون سٹیٹ تے سی، کون نہیں سی۔ اک جیہڑا اک ریکارڈ دے اتے گل کیتی جاندی ہے ہمیشہ کہ جے بغاوت ناکام ہو جاوے تے اوہ بغاوت آ، تے جے کامیاب ہو جاوے تے اوہ انقلاب آ۔ ایہہ سارے سینیریو نوں دیکھن لئی خواہ مخواہ دے وچ صرف اینا کر کے اٹھ پئے جی کہ اسیں جیہڑے آں پختون آں تے اسیں صرف تلوار جیہڑی اے اسلام دی چکی آ، یا شیر شاہ سوری کیونکہ مغلاں نال لڑیا سی، مغل جیہڑے سیگے اوہ سینٹرل ایشیا دے سی تے شیر شاہ سوری کیونکہ بالکل نال افغان علاقے توں سیگا۔ تے ایداں دے معاملات نوں کر کے اک عجیب جیہا ہائپ کریئیٹ کر دینا، ایہہ مسئلے دا حل نہیں ہے۔ اس چیز نوں دیکھنا پئے گا۔ ہر چیز دے بہت سارے سرکمسٹانسز ہوندے آ، اپنے تاریخ دے معاملات ہوندے آ۔ فیر میں ایہی گل کراں گا، ایہہ اسلام و کفر دی جنگ نہیں سی، ایہہ مسلماناں دی باہمی جنگ سی۔ تے جے ایہنوں اسیں اسلام و کفر دی جنگ بنا دیاں گے تے فیر دوجے پاسے جے اوہی سوری خاندان مہارانا پرتاپ ولوں لڑ رہیا ہوئے گا تے فیر اوتھے اسیں کی کراں گے؟ اس لئی اس سارے معاملے نوں بڑے سیانپ نال، بڑے سوچ سمجھ کے، بڑے ٹھنڈے دل نال دیکھن دی لوڑ ہے۔